ارشاد رب العالمین مولا فرماؤندا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ سونا مولا فرماؤندا ایمان والو توبہ کرو، ایمان والو۔ کیسا رب العالمین نے ایمان والیاں نو عزت اعزاز شان دیتا، پاک کلام دے اندر مخاطب فرمایا ایمان والیاں نو اے ایمان والو توبہ کرو تے توبہ پکی توبہ کرو۔ بزرگاں لکھیا توبہ نصوحا دا مطلب پکی توبہ اے ادو بڑے گی جدو شرطاں دے نال توبہ کیتی جاوے، جویں غسل دیا شرطاں، وضو دیا شرطاں، نماز دیا شرطاں نے۔ ایک شرط نماز دی رہ جاوے جڑی شرطاں ہیں تے نماز نہیں ہونی، غسل دیا شرطاں وچوں ایک رہ جاوے غسل نہیں ہونا، جناب وضو دیا شرطاں نے ایک رہ جاوے وضو نہیں ہونا۔ ایویں توبہ دیا وی شرطاں بزرگاں اپنی کتاباں دے اندر لکھیا نے، جے انہاں دے نال بندہ توبہ کرے توبہ قبول ہے، یہ ایک رہ جاوے توبہ قبول نہیں ہونی، پھر وہ توبہ نصوحا نہیں بنے گی، پکی توبہ نہیں بنے گی۔ اے پکی توبہ اندو بنے گی جدو بندہ شرطہ دے نال کرے گا کہ رب رحمان رحیم نے شرطیں بڑیاں نرم کر کے رکھیاں، کوئی وزنی شرطہ نہیں۔ رب سونے کوئی ایسی بھاری شرط نہیں رکھی بھئی 40 سال گناہ کردہ رہے ہمیں، جناب گناہ کردہ رہے ہمیں، میری نافرمانی کردہ رہے ہمیں، 10 من وزن چک ایک پیر تے ساری رات کھڑا رہے پھر میں تیری معافی قبول کراں گا۔ نہیں، ایک 100 کلومیٹر نہ سجے کھبے پھر تیری توبہ قبول کراں گا، کوئی شرط نہیں۔ شرطہ بڑی آسان مولا سونے رکھیا نے، بزرگاں اپنی کتاباں دے اندر بیان کیتیاں، میں جناب مدسن لگا ہوا۔ پہلی شرط توبہ دی شرمندہ ہونا، بندہ گناہ کر بیٹھا وے پتقاضا بشریت جناب انسان کو گناہ ہو گیا وے۔ ہن بزرگ فرماندے نے پہلی شرط شرمندہ ہووے، گناہ دے بعد آکھے یار میں اللہ دی بارگاہ جانا ہے، رسول اللہ دے سامنے کھلونا ہے، میدان معاشر برپا ہونا ہے، میں اکھ کیویں لاواں گا، پریشان رہ جاوے، اے جناب شرمندہ ہو جاوے۔ بزرگ فرماندے شرمندہ ہونا خود اے ادھی توبہ بن جاوے گی، اور اے شرط توبہ دی پہلی ہے شرمندہ ہونا۔ گناہ دے بعد شرمندہ ہونا، دلیر نہ ہونا، شرمندہ ہونا، دلیر نہ ہونا، شرمندہ ہونا توبہ دی شرط۔ دوسری شرط ہے پریشان ہونا، گناہ دے بعد بندے دا دل کدے سکون نہ پاوے، قرار نہ پاوے، اے پریشان رہ جاوے، گناہ دے بعد نیند نہ آوے۔ بزرگ فرماؤندے نے گناہ دے بعد جے مسلمان دا دل قرار پا گیا وے، سکون پا گیا وے، سمجھ لیندا ایمان دا دیوا مسمن والا ایمان دا اندروں نکلنا شروع ہو گیا وے، کیونکہ گناہ دے بعد قرار پا رہا وے، سکون پا رہا وے۔ ایمان جس سینے دے اندر ہوئے گا گناہ دے بعد انہوں قرار نصیب نہیں ہونا، او پریشان ہی رہ جاوے گا۔ دوسری شرط توبہ دی تیسری شرط ہے بھیڑی سنگت چھڑ جاوے، بھیڑے یار چھڑ جاوے جڑے نو گناہ تے لے جاندے سن، کدے میلہ تے لے جانا جناب، کدے ڈاکے تے لے جانا، کدے شراب نال لے جانا، کدے جوا بازی تے لے کے لے جانا، کدے جناب میلے تے لے جانا، اوتے خسرے نو اغوا کر کے لے جانا۔ اے امت رسول دی خسرے نو اغوا کر کے لے کے جا رہی۔ اے تیسری شرط ہے جدو توبہ بندہ کر جاوے مڑ اونا بھیڑی سنگت صحبت والیاں نال نہ جاوے، کیوں اے مڑ اونا سجنا نال بیٹھے گا، اونا آکھنا یار چھڑ تو بڑا وڈا حاجی آ گیا، پھر اونا نال لا لینا ہے۔ تے بزرگاں فرمایا اے جاوے ہی نہ، اے صحبت اپنی بدل جاوے، ان نیکاں دے نال صحبت بناوے، بھیڑے سجن چھڑ جاوے۔ تا میرے پیر باہو بھی گل کیتی، فرمایا نال کو سنگی او بیلیا سنگ نہ کریے، کل نو لاج نہ لائیے، کھاواں دے بچے کدے ہلس نہ بن دے، بھاویں موتیاں چوگ چگائیے، تمہیں کدی تربوز نہ بن دے، توڑ مکے لے جائیے، کوڑے کھو او کدے مٹھے نہ باہو، پاویں سہ مڑا گڑ پائیے،
شردا توبہ دیا 3 نعرہ رسالت کتنی شرطاں نے 3 یاد چکرو اللہ توفیق چدے شرمندہ ہونا پریشان ہونا اور بھیڑی سنگت سجن بیلی چھڑ جا یہ شرط ہے امام غزالی پاک لکھیا ہے جدو اللہ تعالی دنیا بنائی ہے نا اس دنیا دے بناون تو 4000 سال پہلا اللہ توبہ دا دروازہ بنایا دنیا نہیں بنی نہیں بنی 4000 سال پہلو دنیا دے بناون تو توبہ دا دروازہ اللہ بنا دیتا اور جدو دا بڑھایا رب بند نہیں کیتا کہ میرا بندہ رات نو کسے لمحہ اچ توبہ چکرے دن نو کسے لمحہ اچ توبہ چکرے جنت دے دروازے بھی ہیں نا آسمان دے دروازے بھی ہیں نو کھل بھی جان دن بند بھی ہو جان دن لیکن توبہ دا دروازہ صبح قیامت تک بند نہیں ہونا کھلا ہے شیطان نو جدو اللہ فرمائے اخرج فَإِنَّكَ رَجِيمٌ اے مردود نکل جا شیطان کہنے لگا میرے مالک میں نو طاقت دے میں گمراہ کراں گا آخری ساہ تک انسان دا آخری ساہ ہونا ہے مرن اللہ سانس آخری اس آخری ساہ تے بھی میں گناہ کراواں گا اکساواں گا گناہ تھا اللہ تعالیٰ فرمایا طاقت دیتی پر بدبخت میں بھی اپنے بندے دی آخری ساہ تک توبہ قبول فرماؤں تا بزرگ فرما دیں بخت والا وہ انسان ہے جنہوں مرن تو پہلے توبہ نصیب ہو اور وہ بعد بخت زمانے دا جنہوں مرن لگیا توبہ نصیب نہیں ہوئی ہن سن حدیث مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ حضور فرمایا جدو گناہگار توبہ کر دے انج سمجھے بھئی میں گناہ کیتا ہی نہیں توبہ گناہ ختم کر چھڑ گناہ وانو مٹا چھڑ دی توبہ کرن والے بندے دے گناہ نہیں راندے مڑ پاک ہو جاندے جے توبہ کرے گناہ ختم ہو جاندے نہیں دوسری حدیث مصطفیٰ کریم دی صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا ما من شائن حبو الاللہ من شاب تائب حضور فرمایا نوجوان دا جوانی دی حالت دے اندر توبہ کر جانا اللہ نو بڑا ہی پسند ہے کائنات دے اندر او نوجوان مولا سونے نو بڑا پسند ہے محبوب ہے جڑا چڑھ دی جوانی عروج زور بازو رکھ داوے لیکن توبہ کر جاوے رب نو بڑا پسند ہے او نوجوان جڑا جوانی دی حالت ہے توبہ کرن والا تیسری حدیث مصطفیٰ کریم دی روایت کرن والے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار فرماؤں دل اسا مسجد نبوی شریف دے اندر عشاء دی نماز واسطے گیا مصلی امامت نبیہ دا سردار شب اسرا دا دولہ تشریف لے کے آئے نے صدقے جاوہ مقتدیاں دے اندر سیدنا صدیق اکبر عمر بن خطاب عثمان غنی مولا علی بلال حبشی جیسے وچ سیدنا ابو ہریرہ فرماندے اللہ دے نبی عشاء دی نماز پڑھائی آپ نے جناب نماز پڑھاون دے بعد تشریف لائے گئے اپنے حجرہ مبارک وال تشریف لائے گئے باقی حضور دے یارہ سے نماز مکمل کی تھی ہر ایک صحابی نماز پڑھ لئی کئی حضور دے یار وظائف کرن لگ پہ کئی اللہ دے کلام دی تلاوت دے اندر مصروف ہو گئے پاک ابو ہریرہ فرماؤندے نے میں واپس آ رہا ہوں عشاء دی نماز پڑھ گئے مسجد نبوی دوبار نکلیا ہوا میں گلی مدینہ دی گلی سی صدقے جاؤں اکھاں بڑی عظمت آلیاں جنہ اگلیاں تکیا نہیں جنہ روزہ الرسول دا گنبد خضرا مبارک تکیا ہوئے جالیاں رسول اللہ دیا تکیا نے روزہ بھاگ دیا قدم خدا دی اکھاں عظمت آلیاں پر جنہ تکیا ہوئے حق بن دوے نہ اکھاں دا ہن غیر نہ تکن غلط نہ تکن فلم نہ تکن مسلمان نہ دیوستا نہ تکن گناہ نہ تکن جدو اکھ تکے والدین دا چہرہ تکے اللہ دا کلام تکے اللہ دے ولیاں دے دربار دی زیارت کرے اللہ دے فقیران دی زیارت کرے عالماں دی زیارت کرے اے غلط نہ اٹھن جنہ تک لیاں جہلیاں رسول اللہ دے روضہ پاک دیا حق کے ہوئی بن داوے خیر ابو ہریرہ فرماؤں دے میں مسجد نبوی تو باہر نکل رہا ہوں بازار دے اندر آ رہا ہوں عشاء دے بعد عشاء
نشا پڑ کے آ رہا وا مدینے دی گلی سی اچانک میرے سامنے ایک مسلمان بی بی آ گئی مینوں کہن لگی ابو ہریرہ رک جا میں تیرے کول مسئلہ پوچھنا وے میں فرمایا بی بی پوچھ خیر تے آوے مسئلہ کی ہے او عورت کہن لگی ابو ہریرہ میں بڑی گناہگار ہاں مجرم بڑی ہاں جرم میں بڑا ڈاڈا کیتا وے ابو ہریرہ مینوں دس ارادہ میرا توبہ دا میں توبہ کرنا چاہتی ہوں ابو ہریرہ ارادہ میرا توبہ دا دس میرا رب میری توبہ قبول کرے گا کہ نہیں کرے گا ابو ہریرہ فرمایا بی بی اگر تو توبہ کرے گی رب سونا تیری توبہ قبول فرمائے گا او انہو هو التواب الرحیم بی بی کر توبہ اللہ قبول کرے گا مگر دس تو گناہ کی کیتی ابو ہریرہ فرمایا بی بی اللہ توبہ قبول کر سی پر تو دس کیتا کی ابو ہریرہ میں تھوڑی دیر لازا غیر مرد کول بیٹھی ہیں گناہ ہو گیا ہوئے ہوئے آج ماں تے آکساں سکا باپ بیٹی نہ بیٹھن کمرے دے اندر جڑے گول کھلے پین نیٹ تے بیٹی باپ نو قتل کرائی کھلی آشنا دے نال رل کے گھر والی اپنے شوہر نو مرائی کھلی کہ نیٹ تے روزانہ ویڈیو چڑھی مسلماناں دے کرتوت حالیہ دنہ کہ عمران خان ہوئے اور کون ہوئے وہ عذاب ہی ہوئی ہے اور کھائے ساڑھے کرتوت ہی میں تو میں تو آکھا یا اللہ 50 سال بیٹھا رہے سانو توبہ کرا دے جاوے اب کرسوں تجازی باہمیں آج کر لو سارا مولکہ کہ یا اللہ ساڑھے توبہ آئندہ ایسا نہ جرم کرسوں نہ ظلم پر اس لانتی نلا آئیں جانا جی ہاں ایوان بٹیندہ جاسی ادھائیں اسلام تیری عظمت و سلام آؤ میرا مسلمان بھائی پوری کائنات رب نو مومن دی عزت عزیز ویکتے سے جس بنایا مرد عورت نو وہ رب جان دے میں انہاں نو کیڑے کیڑے کینڈے چ رکھنا ہے جتھے محفوظ رہن اللہ حداں بنا چھڑیاں اپنے کلام شریعت مصطفیٰ چو حداں آ گیا مرداں دی اللہ فرمایا مردو باہر دے کام تسی کرنے بیبیو اندر دے کام تسی کرنے تسی مرد دے کپڑے دھونے گھر دی صفائی کرنی ہے انہاں دے بچوں دی تربیت اچھی کرنی ہے نوانا دعانا روٹی پانی تیرا بندہ آوے ان دی خدمت کرنی ہے اے تیرے ذمہ اندر دے کام نے تو گھر دی ملکہ ہے ملکہ بن کے بے اے کماسی بھاوے سیر تے جناب اٹھا ڈھوے چوتھی منزل تے جاوے جو بھی دنیا دی مزدوری کرے رزق حلال کماوے تو ملکہ بیٹھے گھر دی تینو لے آکے دیوے تو اندہ گھر خرچ کر تو گھر بے مرد نو باہر دیتا ہے بی بی نو اندر دیتا ہے صنف نازو کے کمزور ہے اللہ فرمائے تو گھر رہا آقام اتارے قدم خدا دی کہ اس مومنٹ دی عزت جڑی ہے نا ایک خراب نہ تا اللہ حدہ بڑھائی قرآن پڑھا پھر وہ بی بی دا قصہ مکمل کرنا جیت سے بی بی دسے ہے لازہ بیٹھیاں میرے کل گناہ ہو گیا وہ زمانہ بھی ویکتے ان 2020 بھی ویکتے چل دی بس دے اندر گناہ چل دی ٹرین دے اندر گناہ ہو جانا چل دے جہاز اچ گناہ ہو جانا جہاز اڑ رہی ہے پتہ نہیں کتنی منزل تے گیا اوتھے گناہ ہو جاتا ہے رب دا قہر پوے تے ڈگے پتہ نہیں کی ہو جاتا دفتر ہے سکول ہے یونیورسٹی حالات تے سن جا روزانہ میڈیا والے پھڑی کھلے مسجد محفوظ نہیں رہی تا کر کے اللہ تعالیٰ احکام اتارے بیبیاں تے پابندی لائی بی بی رب دے بڑا قانون نال تو بچ سکتی ہے تیری عزت بچ سکتی ہے اللہ قرآن اتارے پڑھا دنیا قرآن تو منہ موڑ کے تے اپنے طریقے تے جناب اپنے قانون بنا کے تے ذلیل ہی ہونا ہے اور ہو چکے ہیں پوری کائنات جتنا اس وقت پاکستان ذلیل ہو رہا ہے کوئی ملک نہیں ذلیل ہو رہا ہے مولا سونے دا کلام آیا اللہ رب العالمین مسلمان دی عزت دی حفاظت
مولا دا کلام ہے، مومن دی عزت واسطے اللہ فرمایا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی۔ اللہ فرمایا بیبیو گھراں دے اندر ہی ٹھہریاں رہو، زمانہ جاہلیت دے عورتاں وانگو باہر نہیں جانا، باہر نہیں جانا۔ اس آیت مبارک دے اندر اللہ سونے بیبیاں دے واسطے چار دیواری دی پابندی لا چھڈی، اے نہ باہر جاسی نہ گناہ ول جاسی، گھر دی عزت محفوظ رہ جاسی۔ اللہ دا قرآن دا دوسری آیت کچھ حصہ پڑھن لگا، اللہ فرمایا لا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن۔ اللہ فرمایا بی بی ہیں تے پردے دے اندر ہیں گھر، چار دیواری دی قید قبول کر لئیو بی بی، چل دی اپنے گھر اپنے صحن دے اندر چل رہی ہے۔ توجہ فرما قرآن دا ترجمہ دسن لگا وا، چل دی گھر دے اندر ہے بی بی، پر اللہ سونے پیراں تے پابندی لائی۔ اللہ فرمایا لا یضربن بارجلہن، اے بی بی اپنے پیر زمین تے پولے پولے رکھ، نرم رکھ، ہولی رکھ، آہستہ رکھ۔ کیوں؟ جڑا تیرے پیر دے اندر زیور ہے، زور نال پیر رکھے گی او دی آواز باہر جاوے گی، تیرے پیر دے زیور دی آواز تیری دیوار دے باہر جاوے، اللہ نو یہ پسند نہیں۔ تو پیر ہولی رکھ۔ بس ہوئے کائنات اچ مومن دی عزت دی حفاظت رب تو بڑی کہہ دسی، انجی بچنی ہے، فرمایا دے پیر دی آواز باہر نہ جاوے۔ اللہ اکبر کبیر۔ آیت نمبر 3 کچھ حصہ اللہ فرمایا مردانو بھی تبیبیانو یغضضن من ابصارہن یغضوا من ابصارہم، مردو نگاہ تھلے رکھو، بیبیو نگاہ تھلے رکھو، نہ اٹھ سی نہ غلط تکسی تے نہ بیٹی باپ نو کچہریاں دے اندر گھسیٹ سی۔ ایک کٹہرے چ باپ آیا کھلا، ایک کٹہرے چ بیٹی کھلی، جج پوچھ رہا ہے ہاں لڑکی کس کے ساتھ جاؤ گی؟ لڑکی بول رہی ہے میں ناصر کے ساتھ جاؤں گی۔ باپ گھسیٹا جا رہے ہیں کچہریاں دے اندر، وکیلاں دے چیمبراں دے اٹھتے، باپ دی عزت تار تار ہے۔ نگاہ اٹھی آئی تے اللہ پناہ دے 10 سال 11 سال دیا بچیاں باپ نو گھسیٹ رہی ہیں کچہری دے اندر۔ او زمانہ اسی ویکھ 10-11 سال عمر ہے، اب آئی اس سال دیا بچیاں باپ نو گھسیٹ رہی ہیں کچہری دے اندر۔ آیت نمبر 4 یا قرآن دے نیڑے ہو پڑھ، قرآن علماء دی صحبت لائے، قرآن پڑھ، عالماں نو بہ کے سمجھ۔ ساڈی تے یاری موبائل نہ لگ گئی، 18 گھنٹہ 24 گھنٹے موبائل نہ، اساں تے قرآن دی جگہ تے موبائل نو دے دتی، ستیاں موبائل، اٹھیاں موبائل، نال موبائل۔ اورنگزیب عالمگیر بادشاہ رات نو سونا بادشاہ سینے تے قرآن رکھ کے سونا۔ حضور دے ایک صحابی سن حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ، وصال ہویا دفن کیتا گیا، صحابہ قبر تے مٹی پا کے واپس مڑن، ایک صحابی دی دینار دی تھیلی کپڑے دے وچ دینار سن وچ رہ گئی، یاد آیا صحابہ نو دسیا، واپس گئے، اٹھ ہٹائی، نگاہ ماری تے حضرت زید قبر شریف وچ اٹھ کے بیٹھ کے اللہ دا قرآن پڑھ دے۔ صحابہ حیران، اٹھ بند کیتی، واپس پلٹے، او دی گھر والی نو جا کے پوچھنا ہے وہ کیڑا سونا عمل کردا جو قبر وچ قرآن؟ گئے دستک دیتی، آواز ماری، بی بی زید کیڑا عمل کردا؟ اندرو بی بی فرمایا اچھا تسی تک لیا قبر وچ قرآن پڑھدا بیٹھا؟ ہاں بی بی۔ فرمایا وہ سارا دن قرآن پڑھدا تے دعا منگدا یا اللہ جدوں مرا میں قبر وچ قرآن پڑھا۔ جنہ ساتھ قرآن دا دنیا چ نہیں چھڈا، قبر وچ قرآن ساتھ نہیں چھڈا۔ ساڈے نال پتہ نہیں موبائل کی کڑے گئے نہ وچ بڑا پیا ہوے قبر سے۔ آیت نمبر 4 جی آ جڑا موبائل ہے نا، کافر مسلمان دا یہودی دشمن ہے کہ نہیں؟ روزانہ منصوبے جوڑ دے بے مسلمان نو میں خراب کیویں کرنا ہے، تباہ کیویں کرنا ہے، برباد کیویں کرنا ہے، بے ایمان کیویں، روزانہ او منصوبے جوڑ دے۔ ہن اگو او نہ جوڑے، 1000 سال اگو آون والا او بالکل ہی نہ ایٹم بم بناوے،
او میزائل جا چپ کرتے بیٹھا رہے کوئی گل ہی نہ کرے مسلمانوں کے خلاف اکلا موبائل ہی بڑا ہے ایک عرب ٹی وی رلے نا ایک عرب ٹی وی انہاں عرب ٹی وی دے مقابلے کلا ایک موبائل اے زیادہ کیوں اتو پچھو والی نشریات سمجھی جیڑی انہاں پچھو کمپنی والا گھلنی اتو من پسند ملوک آوے ملوک آئے کھلون نصیبو آوے نصیبو آئے لالو آوے لالو آئے کھلون مالو آوے امیتے دی فلم آوے انڈیا دی وہ آئی کھلی امریکہ دی آوے وہ آئی کھلی ٹینس سے وہ آوے وہ آئی کھلی فلانی آوے وہ آئی ایویں سیکنڈ ہے یہ من پسند ہے عرب ٹی وی دے مقابلے ایک اونا عرب تو بڑھائی آدھا پیٹ پیٹ کھلوتے ٹی وی نو انہا کا چلو آئے ہم دفعی اللہ دا قرآن آیا رب العالمین فرمایا اللہ تخدان بالقول اللہ فرمایا بی بی ہے تے گھر دی چار دیواری دے اندر میں امر مجبوری غیر مرد نال تینوں کلام کرنا پا گیا طریقہ رب دسے قرآن قرآن دے اندر طریقہ رب دسے آوے جے نال عزت بچنی ہے مرد بار کھڑا وے تو اندر کھڑی ہو رہے پردے دے اندر اوندا سامنا نہ کری رہے پردے دے اندر پردہ تیرا رہے قائم اندر کھلو کے جواب دے لا تخدان بالقول سخت بول زبان دلا جا سخت رکھے نرم نہ بولے غیر ہے مت تیری نرم آواز دی بولی دی وجہ نال کوئی غلط ارادہ کر بیٹھے تے گناہ نہ ہو جائے خبردار سخت بولی پورا او مومن دی عزت بچا رہے ہیں آج دنیا اپنے قانون نال عزت لبھی ہے نا آج ذلیل ہو گیا قسم خدا دے کتھے نہیں مسلمان دی بیٹی اپنی میں آگے وضاحت کراں گا توجہ ہے ہن بی بی پہ دس دی ہے ابو ہریرہ غیر مرد کول بیٹھیاں گناہ ہو گیا ہے بچہ جنم ہویا ہے میں گلہ دبا کے مار دیتا میں ڈاری بڑا سی برادری دا تانا مارن کے مار دیتا ہے ابو ہریرہ ڈر گیا فرمایا اوہ بی بی نس جا تیری کوئی توبہ قبول نہیں نس جا ابو ہریرہ فرماندن میں جدو بی بی نو کہنا کہ نس جا کوئی توبہ قبول نہیں اس بی بی ایک دردناک چیخ ماری چلائی روئی بڑے دردناک فریاد کی تھی نس گئی ابو ہریرہ فرماندن بس ہوندہ نسنا کہ فٹ میرے دل اچھ خیال آیا افسوس ابو ہریرہ رب تے رب دی بندی دا معاملہ سی تو وچ کونے رب تے رب دی بندی دا معاملہ ایک توبہ کرن والے نو ابو ہریرہ تو نسا دیتا کیوں اللہ دے نبی نو پوچھ لیتا ابو ہریرہ فرماندن میں پریشان ہو گیا میں نو راتی نیند نہیں آئی سویرے میں رسول خدا دی بارگاہ حاضر ہویا بی بی دا ماجرہ قصہ بیان کیتا اللہ دے نبی فرمایا ابو ہریرہ انہوں تلاش کر بول یار سبحان مدینہ دے داجدار فرمایا ابو ہریرہ چل تلاش کر اس بی بی نو جڑی توبہ کرن دا ارادہ رکھ دی تھی انہوں بشارت دے خوشخبری سنا او بی بی اگر تو توبہ کرے گی رب سونا تیری توبہ قبول فرماوے گا ابو ہریرہ فرماندن میں نس پیا وا کھانا بھول گیا میں پینا بھول گیا سونا بھول گیا میں مارا دن نو بھی تلاش کرتا تھا رات نو بھی تلاش کرتا تھا مینوں ڈر سی کدھرے بی بی بغیر توبہ مر نہ جاوے بغیر توبہ کیتے مر نہ جاوے ابو ہریرہ فرماندن حتیٰ کہ ویلا آیا مدینے دے بچے چھوٹے چھوٹے مینوں آکھدے سن ابو ہریرہ پاگل ہو گیا چاچا ابو ہریرہ پاگل ہو گیا میری کیفیت یہ جدی سی تلاش بڑی سی کھانا پینا میں بھول گیا سا رات دن تلاش کرتا رہا آخر مولا فضل فرمایا ایک دن ہوئی بی بی میرے سامنے آ گئی میں تکیا تے میں فرمایا بی بی ٹھہر جاؤ بی بی رک گئی میں گیا میں فرمایا بی بی مینوں اللہ دے نبی فرمایا ہی اگر تو توبہ کرے گی رب سونا تیری توبہ قبول فرماوے گا ابو ہریرہ فرماندن میں بشارت دیتی بی بی خوش ہو گئی بڑی خوش ہو گئی مینوں کہنے لگی ابو ہریرہ میرا رب میری توبہ قبول فرماوے گا سن میں جڑا مدینے دے اندر باغ رکھنی مالک میں کھجوراں دا بہت بڑا باغ ہے رقبے دے لحاظ نال کھجوراں بھی بڑیاں نے میں اس باغ دی مالک ابو ہریرہ اس خوشی دے اندر تو مینوں خوش خبری سنائی کہ رب میری توبہ قبول فرما گا ابو ہریرہ تو گواہ ہو جا سارے دا سارا باغ اس خوشی دے اندر میں اللہ دے راہ دے اندر صدقہ کرنی